رہے ہو مجھ گناہگار نو بھی آپ حضرات دی زیارت دا شرف حاصل ہو رہا ہے۔ بڑا ذوق شوق دیکھ کے میرا دل لے کہنے تے مجبور ہے کہ میرے دامن میں تو کانٹوں کے سوا کچھ بھی نہیں، لیکن آپ تو پھولوں کے خریدار نظر آتے ہیں۔ اللہ تعالیٰ آپ حضرات دے ذوق نو سلامت رکھے، محبت نو اسی طرح جوان رکھے۔ میرے تو قبل زینت النقباء اہل سنت دا فخر جناب بھائی محمد ساغر چشتی صاحب مدد اللہ العالی خوبصورت حاضری نال نواز رہے سن۔ اللہ تعالیٰ انہاں دے علم و عمل اندر، عمر اندر، رزق اندر، کاروبار اندر مزید برکات عطا فرمائے۔ اور جتنے حضرات تسی تشریف لے آئے ہو ہون تک دل جمعی نال بیٹھے ہو، جتنے بھی تسی بیٹھے ہو اللہ تعالیٰ نے تو انہوں چون کے محفل وچ لے آندہ ہے، اور یہ تسی سمجھ دے ہو کہ جڑے چونے ہوندے نے ہمیشہ تھوڑے ہوندے، جنہاں گوڑیں تے ہاتھ رکھے نے ہاتھ تھلے کرو، دو زانو ہو کے بیٹھو، یہ چوکڑی مارو۔ عادت اور عبادت وچ فرق کرنا سکھو۔ گوڑے اتاں کھڑے کر کے باواں دا وڑ مار کے بیٹھنا یہ ساڑی عادت ہے، پر جدوں محفل پا کے چاہ کے دو زانو ہو کے یا چوکڑی مار کے بیٹھاں گے تو ویکھن والا سمجھ جائے گا عادت وچ نہیں عبادت وچ بیٹھا ہے۔ اسی طرح ننگے سر پھرنا، ننگے سر رہنا ہے ساڑی عادت ہے، پر جدوں بندہ محفل پاک یا مسجد وچ آ جائے سر اتے ٹوپی یا کپڑا رکھے تو ویکھن والا سمجھ جاندا ہے عادت وچ نہیں اللہ دی عبادت وچ بیٹھا ہے۔ اسی طرح ہاتھ کھلے چھڑ کے چلنا پھرنا رہنا یہ ساڑی عادت ہے، پر جدوں نماز وچ ہاتھ بن لئیے تے ویکھن والا سمجھ جاندا ہے عادت وچ نہیں اللہ دی عبادت وچ کھڑا ہے۔ اسی طرح عادت اور عبادت وچ فرق کرنا سکھو۔ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہم الجلساء لا یشکا جلیسہم، اے جڑیاں محفلاں تسی سجا کے بیٹھ دے ہو اے محفلاں بدبختاں دیاں نہیں ہوندیاں بلکہ خوش بختاں دیاں ہوندیاں۔ جڑے خوش بخت اچھی آکھو سبحان اللہ۔ اور اگر کوئی بدبخت نہ محافل وچ آ جائے وہ بھی بدبخت نہیں رہندا بلکہ خوش بخت بن جاندہ ہے۔ الحمدللہ جتنے حضرات بھی آج دی اس پاک محفل وچ آ گئے ہو سارے دے سارے خوش بخت ہو۔ میری دعا ہے کہ رب کائنات بڑے بختاں نو مزید بلند فرمائے۔ قرآن مجید فرقان حمید دی شورہ آفاق ہر زبان زدیام آیا کریمہ آپ حضرات دے سامنے میں تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ رب کائنات نے ارشاد فرمایا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاہِدًا، بے شک محبوب صلی اللہ علیہ وسلم اساں تو انہوں حاضر بنا کے بھیجے وَمُبَشِّرًا، اور جنت دی بشارت دینے والا بنا کے بھیجے وَنَذِيرًا، اور جہنم دا ڈر سنانے والا بنا کے بھیجے لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ، تے ایمان لیاؤ اللہ تے اور او دے رسول تے۔ ماشاءاللہ پڑھے لکھے حضرات اور رب کائنات نے پہلے اپنے ایمان دی گل کیتی ہے، بعد اچھ اپنے رسول دے ایمان دی گل کیتی ہے، لیکن اپنے ایمان دی گل کرن تو پہلے بھی رب کائنات نے کچھ گلاں کیتیاں اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا، یعنی رب کائنات گل اپنے ایمان دی کردے صفتہ محبوب دیاں کردے۔ حالانکہ ہونا ہے چاہیے جتھے گل اپنے ایمان دی کرے صفتہ بھی اپنیاں کرے تاکہ لوکاں دے دلائیں اللہ دا ایمان ہور پکا ہو جائے، یا جیڑے مومن نہیں ہوئے ایمان والے بن جان۔ پر رب کائنات دا طرز تکلم بڑا جدا ہے، گل اپنے ایمان دی کردے تعریفہ مصطفیٰ دیاں کردے۔ عالم تصور اللہ دی بار کے چرچ کریے مولا ایسا کیوں؟ فرمائے منوں سارے ہی مندن، کوئی بتاں دی پوجا کرے تے ٹارگٹ میں، کوئی پتھراں دی پوجا کرے تے ٹارگٹ میں، کوئی سورج دی پوجا کرے تے ٹارگٹ میں۔ فرمایا منوں سارے ہی مندن پر میں چاہنا میرے محبوب نو منیا جائے۔ تو جیڑا اللہ دے محبوب دیاں عظمتاں دا قائل نہیں او دا ایمان اللہ تا نہیں ہو سکدا، اللہ تے اسے دا ایمان ہے جڑا اللہ دے محبوب دیاں عظمتاں نو جانن والا ہے۔ پھر فرمایا وَتُعَزِّرُوهُ، پھر محبوب دی تعظیر کرو۔ تو جو ہے محبوب دی تعظیر کرو، اے نہیں فرمایا وَتُعَزِّمُوهُ،
محبوب دی تعظیم کرو. ہو سکتا ہے تو کہ بندہ کہے رب کائنات نے پورے قرآن مجید اندر لفظ تعظیم بیان نہیں کیتا، اس واسطے اتھے بھی لفظ تعظیم بیان نہیں فرمایا. تو جتھے لفظ تعظیم ہے رب کائنات نے قرآن پاک اندر کھول کے بیان کر دیتا ہے. من یعظم شعائر اللہ، فرمایا لوگو میریاں نشانیاں دی تعظیم کرو. اگر تساں سبحان اللہ نہیں آکھنی پیسے سٹ دے رہو گے کوئی تقریر دا فائدہ نہیں. تے تواڈی سبحان اللہ تو مینوں پتہ چلنا ہے انہوں سمجھ آ رہی ہے. اگر تساں نہیں بولنا تو بے شک نہ بولو. میں بڑی دوروں سفر کر کے آیا تو میں صرف تانوں سنان واسطے کو جایا. تساں مینوں اس واسطے سدیا تے سنن دا ایک ڈھنگ ہوندا ہے جویں دا ایکشن ہوے اوویں دا ری ایکشن ہوندا ہونا چاہیے. مینوں پتہ لگے دیوانے جاگ کے حضور دا ذکر سن رہے. فرنٹ سیٹ والے دا بہت حق بندا بولن دا. فرنٹ سیٹ والا بندہ اگر سو جائے تو ڈرائیور تے کوئی بھروسہ نہیں. اگر تسی چاہتے ہو گڈی سیدھی رہے تو سبحان اللہ آکھنی. توجہ بھائی، رب کائنات نے قرآن پاک اندر کھول کے بیان فرمایا من یعظم شعائر اللہ، فرمایا لوگو اللہ دی نشانیاں دی تعظیم کرو. لیکن جب تو مصطفیٰ دی واری آئی فرمایا وَتُعَذِّرُوهُ، محبوب دی تعظیر کرو. ایک اور مقام تے رب کائنات نے ارشاد فرمایا فَالَّذِينَ آمَنُوا بِهِ وَعَذَّرُوهُ، فرمایا محبوب دی تعظیر کرو. مولا تعظیم دا معنی ادب ہے اور تعزیر دا معنی بھی ادب ہے. مولا تعظیم کیڑا ادب ہے تے تعزیر کیڑا ادب ہے؟ فرمایا تعظیم وہ ادب ہے جیڑا ہاتھ وچ رہ کے کیتا جائے تے تعزیر وہ ادب ہے جیڑا حداں توڑ کے کیتا جائے. تعظیم وہ ادب ہے لیمیٹڈ. مثلا اسی مسجد داخل ہونے نا جتھے جتیاں لا دینے ویکھن والے نوں پتہ لگ جاندا ہے اتھوں مسجد دی حد شروع ہو گئی. تو مسجد دا ادب اتھوں تک جتھوں تک مسجد دی حد ہے. اللہ دیاں نشانیاں دا احترام اتھوں تک جتھوں تک انہاں دی حد ہے. صفا مروہ دی سائی اتھوں تک جتھوں تک وہ دی حد ہے. لیکن رب کائنات دے محبوب دے مقام دی کوئی حد نہیں. اللہ فرماندا ہے دے ادب دی بھی کوئی حد نہیں ہونی چاہیے. اس بے حد نے عجب کام کیا، حد کر دی گنجائش تنقید سبھی رد کر دی. خود تو رہا پردے میں خود کو دکھانے کے لیے سامنے تصویر محمد کر دی. اور رات دا ٹائم ہوئے نا رات دا تے سڑک دے کنارے تے کھلوتے ہو تے دوروں کار یا بس آؤندی ہوئے تو اسی ادھ بار دھیان کرو گے تو انہوں وہ دیاں لائٹاں نظر آؤں گیاں تو انہوں پیچھے کار نظر نہیں آئے گی. حالانکہ لائٹاں کار دے وچ لگیاں کار دیاں ہی لائٹاں نے لیکن پیچھے کار انہاں لائٹاں دے نظر نہیں ہوندی. لائٹاں چھوٹیاں تے کار وڈی، انہاں چھوٹیاں لائٹاں پیچھے کار نظر نہیں ہوندی. اگر موٹر سائیکل ہے وہ دی لائٹ چھوٹی تے موٹر سائیکل وڈی پر اس لائٹ پیچھے موٹر سائیکل نظر نہیں آ رہی. لیکن اس لائٹ تو پتہ چلتا ہے پیچھے موٹر سائیکل ہے. انہاں لائٹاں تو پتہ چلتا ہے پیچھے کار ہے. اے سامنے لائٹ لگی ہے کیمرے دے وچ مینوں لائٹ پیچھے کیمرہ نظر نہیں آ رہا پر لائٹ تو پتہ چلتا ہے دے پیچھے کیمرہ ہے. اور بلا تمثیل یہی دسنا چاہنا اس بے حد نے عجب کام کیا. حد کر دی گنجائش تنقید سبھی رد کر دی. خود تو رہا پردے میں خود کو دکھانے کے لیے سامنے تصویر محمد کر دی. فرمایا وَتُعَذِّرُوهُ، محبوب دی تعزیر کرو. آج اسی سارے تعزیر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم واسطے آئے ہیں. میں نے ایک بندہ کہنا شاہ جی میلاد منانا شرک ہے، معراج شرک ہے، 7 10 40 تے کل تے اور شرک ہے. سنی جتنے امور خیرہ کر دینا وہ سارے آتے شرک دا فتوہ. پر میں بخاری پاک پہ پڑھنا آقا فرمایا وہ منو تو آجے میرے تو بعد مشرک ہونے دا کوئی ڈر نہیں. پتہ چلے صحیح لقیدہ امتی مشرک نہیں ہو سکتا. مشکات پاک حضرت شداد بن اوس رضی اللہ تعالیٰ عنہ آقا دی بار کے چرچ کا دن اتشرک امتو کا من بعد کا
کیا آقا تہاڈا امتی تہاڈے تو بعد مشرک ہو سکتا ہے؟ فرمایا لا یعبدون شمسا ولا قمرا ولا وثنا ولا حجرا، میرا کوئی امتی میرے تو بعد نہ سورج کی پوجا کرے گا، نہ چاند کی پوجا کرے گا، نہ بتاں دی پوجا کرے گا۔ وہ میرا امتی اگر عبادت کرے گا ایک اللہ دی عبادت کرے گا۔ اور اگر کوئی مولوی آکھے میلاد شرک ہے، میلاد شرک ہے، 7 10 40 کل تے عرس شرک ہے، وہ سمجھ لے مولوی پٹری تو لے گیا، وہ مولوی تے جھوٹا ہو سکتا ہے پر میرے آقا دی حدیث دا ایک ایک نقطہ جھوٹا نہیں ہو سکتا۔ توجہ ہے؟ اللہ اکبر۔ مینوں کہندا شاہ جی ہن توجہ کرے، جڑا شرک دا فتوی لاندا ہے اگر انہوں شرک دی تعریف ہوندی ہوئے تو فتوی ہی نہ لاوے۔ درس نظامی دی بڑی مروجہ کتاب شرح عقائد جس اندر عقیدہ دی وضاحت، میرے مسلک دے علماء بیٹھے نے قدمہ تے ہاتھ رکھ کے میں تعریف سنانا تے تسی کسے مولوی سامنے جا کے رکھنا، اگر سنیاں دے امور خیرہ وچوں ایک نقطہ بھی ہوتے تے صادق ہوندا ہوئے اسی منہ منگیا انعام دین واسطے تیار ہاں۔ الاشراق ہوا اثبات شریک الالوہیہ بمعنی واجب الوجود او بمعنی استحقاق العبادہ۔ شرک کنو کہندن اللہ دی الوہیت وچ کسے نو واجب وجود مننا جمیں اللہ دی ذات ہے، کسے نے مستحق کے عبادت ٹھہرا دینا جمیں اللہ دی ذات ہے۔ سنی میلاد منا کے اے نہیں کہندا خدا مصطفیٰ ہے یا اے نہیں کہندا مصطفیٰ خدا ہے، سنی کہندا مصطفیٰ خدا دا مظہر اتم بن کے آگے۔ تواڈے وچوں کوئی بندہ سمندر دے کنارے تے کھڑا ہوئے، توجہ ہے، سمندر دے کنارے تے کوئی بندہ کھڑا ہوئے، پانی میں دھیان مارو گے سمندر ہی تو انہوں چند نظر آئے گا، شام دا ٹائم ہوئے چند چڑھے ہوئے، تسی دھیان مارو گے تو انہوں چند نظر آئے گا، ویخ کے کی آنکھو گے چند سمندر ویچ آگیا بولو کی آنکھو گے چند سمندر ویچ آگیا یا سمندر چند بن گیا؟ تو اڈی عقل کام کرے گی نہ چند سمندر ویچ آیا نہ سمندر چند بڑھیا بلکہ پانی چند دا مظہر بن گیا بلا تمثیل۔ اے اہل سنت دا عقیدہ ہے نہ خدا مصطفیٰ ہے نہ مصطفیٰ خدا ہے، مصطفیٰ خدا دا مظہر بن کے آگیا۔ کہندہ نہیں قبران تے جھک دے ہوئے شرک، میں کہا لتر مار جڑا قبران تے جھک دے، اوہ قبران تے سجدے کرنا ساڑھا عقیدہ نہیں، قبران تے سجدہ کرنا ساڑھا عقیدہ، اچھی بولو ساڑھا عقیدہ نہیں، پر میں جڑی شرک دی تعریف کیتی ہے اٹالو سے طرح قائم ہو دے ہوتے، اگر کوئی بندہ الف نو کلی نہیں جاندہ وہ بھی کسے مزار تے آکے اگر جھک دے وہ بھی انہوں اللہ نہیں سمجھ دا، اللہ دا بندہ سمجھ دے۔ تے شرک تے انہیں بھی نہیں کیتا، شرک دی تعریف تے ہوتے بھی صادق نہیں آئی، کہندہ نہیں اللہ دیاں صفتاں رسول اچ من دے اے شرک ہے۔ میں کہا اسی اللہ دا قرآن پڑھ کے ویکھ لینے ہیں کیا رب دیاں صفتاں رسول اچ منیاں جا سکتی ہیں کہ نہیں؟ اللہ فرمائے ان اللہ بالناس لرؤوف الرحیم۔ اللہ دی ذات رؤوف تے رحیم، یہ دوویں صفتاں اللہ نے اپنے محبوب نو عطا فرمائی۔ اللہ فرماندہ لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَؤُوفٌ رَحِيمٌ۔ اللہ دی ذات رؤوف تے رحیم ہے، او دے رسول دی ذات بھی رؤوف تے رحیم ہے۔ اللہ فرمایا یا ایوہ الانسان ما غرک بربک الکریم۔ اللہ دی ذات کریم ہے، صرف رب کائنات نے اپنے محبوب نو عطا فرمائی۔ رب کائنات نے فرمایا انک لتہدی انہ لقول رسول کریم۔ اللہ دی ذات کریم ہے، او دے رسول دی ذات بھی کریم ہے۔ رب کائنات نے ارشاد فرمایا وَلَٰكِنَّ اللَّهَ يَهْدِي مَن يَشَاءُ۔ فرمایا لوگو اللہ دی ذات ہدایت دین والی ہے، صرف رب کائنات نے اپنے محبوب نو عطا فرمائی۔ رب کائنات نے فرمایا اِنَّكَ لَتَهْدِي إِلَىٰ صِرَاطٍ مُسْتَقِيمٍ۔
اللہ دی ذات رؤوف تے رحیم او دے رسول دی ذات بھی رؤوف تے رحیم اللہ دی ذات کریم او دے رسول دی ذات بھی کریم اللہ دی ذات مہدی او دے رسول دی ذات بھی مہدی میں نے ایک بندہ کہنا شاہ جی اگر نبی پاک ہدایت دے سکتے تھے تو ابو جہل کو کلمہ پڑھا دیتے ہو میں کہا میرا نبی ہدایت ونڈ دے میرا نبی ہدایت دیندہ ہے پر دیندہ انہوں ہے جدے مقدرہ میں رب نے لکھی ہوئے اس لائن دے مقدرہ ہے میں کہا رب کائنات نے لکھی نہیں میرے نبی انہوں دیتی نہیں 1,24,000 صحابہ نو کلمہ کنے پڑھایا کہندہ نبی پاک نے میں کہا یہ تھے اختیار نظر نہیں آیا او دا نام بڑا لینا ہے او دے نال بہت ہی یاری ہے ایک کلمہ نہیں پڑھیا تے روڑا پانا شروع کر دیتا ہے سارے صحابہ نو میرے مصطفیٰ نے کلمہ پڑھایا اندہ شاہ جی اللہ نور السماوات والارض زمین آسمانہ میں چلا دا نور ہے اے صفت رب کائنات نے اپنے محبوب نو عطا فرمائی رب کائنات نے ارشاد فرمایا قد جاءکم من اللہ نور و کتاب مبین اللہ دی ذات نور او دے رسول دی ذات میں نور رب کائنات نے ارشاد فرمایا ولیکن اللہ یزکی من یشاء اللہ دی ذات مزکی ہے صفت رب کائنات نے اپنے محبوب نو عطا فرمائی رب کائنات نے ارشاد فرمایا ربنا فبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتکا ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم ہون توجہ کرے جو اللہ دی ذات رؤوف تے رحیم اور رسول دی ذات بھی رؤوف تے رحیم اللہ دی ذات کریم اور دے رسول دی ذات بھی کریم اللہ دی ذات مہدی اور دے رسول دی ذات بھی مہدی اللہ دی ذات نور اور دے رسول دی ذات بھی نور اللہ دی ذات مزکی اور دے رسول دی ذات بھی مزکی جدو میں اللہ دا قرآن پڑھیا منو کہندہ شاہ جی نبی پاک نو انج منو جو میں نبی دے صحابہ من دے رہے میں کہا منو پیدا کرنا لے دی قسم ہے اگر صحابہ ترہ منے ہیں تے سنی منے ہیں کسے ہور نہیں منے میں کہا بخاری پاک پڑھو نبی پاک دے غلام حدیبیہ دے مقام تے 1400 صحابہ اکرام حضور دی بار گئے انہاں عروہ بن مسعود نو کلیا انہاں کہا جا جا کے رائکی کر کے آ جسوسی کر کے آ مسلمانہ دا وہ طور طریقہ کیسا ہے وہ ساڑھے نال جنگ کر سکنے نے کہ نہیں وہ لوگوں وہ آن کے لوگے میں دا رہا انہیں دیکھیا کی مسلمانہ دے آقا تشریف فرمانے ذاتن خمن خامتن اگر نبی پاک نے لعاب دان خارج فرمایا سرکار دے غلام اگے تلیاں کر دینے آقا دے لعاب نو زمین تے ڈگن نہیں دیں دے کوئی غلام ہے وہ سرکار دے لعاب نو اپنے چہریاں تے مل دینا کوئی غلام اپنے جسمان تے مل دینا اگر آقا وضو فرمایا غلام سرکار دے وضو دے پانی دے قطرے وہ زمین تے ڈگن نہیں دیں دے کوئی غلام چہریاں تے مرد ہے کوئی غلام جسم تے مرد ہے اگر سرکار نے بال تیر چھوائے نے غلام تھلے چادرہ بچھا رہے ہیں سرکار دے والانو کوئی غلام اپنی دستار وچ سیندہ ہے کوئی غلام کپڑیاں چ سیندہ ہے اور بن مسعود واپس چلا گیا انہاں پوچھیا اوے بولتے صحیح اوے مسلمانہ دا وہ طور طریقہ کیسا ہے اندہ کافرو اوے عقل کرو تسی انہاں دے آقا دی جان دے دشمنوں پر سن لو میں حبشائچ گیا اور نجاشی دے منن آلے او دا اندادب نہیں کر دے جنہاں مسلمان اپنے آقا دا احترام کر دینا انہاں کیا وکھیا کیا انہاں کیا میں وکھیا ہے وہ مسلمانہ دے آقا اگر منہ وچوں لواب خارج کرے غلام اپنے آقا دے تھوکنو زمین تے ڈگن نہیں دیں دے اپنے چہریاں تے مر دینے اپنے جسم تے مر دینا اگر انہیں وضو فرمایا غلام سرکار دے وضو دے پانی دے قطرے زمین تے ڈگن نہیں دیں دے چہریاں تے مر دینے جسم تے مر دینے اگر بال تر چھوان دے غلام تھلے چادرہ بچھا رہے وہ کوئی غلام آقا دے
बालां नूं अपनी दस्तार विच सींदा है, कोई गुलाम कपड़ियां विच सींदा है। आंदा काफिरो तुसीं उन्हां दे आका दी ओ जान दे दुश्मन हो, पर सुन लो ओ जेड़े गुलाम अपने आका दे थुक नूं जमीन ते डिगण नहीं देंदे, अपने आका दे वुजू दे पानी दे कतरे जमीन ते डिगण नहीं देंदे, अपने आका दे वालां नूं जमीन ते डिगण नहीं देंदे, ओ अपनियां जानां ते दे देणगे, अपने आका दे खून दा कतरा कदी नहीं डिगण देणगे। अपने आका वल मैली अख नहीं वेखण देणगे। मैं चैलेंज करने लगा, अल हमद दी अलिफ तो लैके वन्नास दी सीन तक पूरे कुरान विचों कोई एक आयत ऐसी विखा दियो अल्लाह फरमाया होवे मेरे नबी दे लुआब नू जमीन ते नहीं डिगण देना, चेहरियां ते मलो या जिस्मां ते मलो। थोड़ी आंदे हो सुभान अल्लाह। मेरा चैलेंज है कुरान पाक दी कोई एक आयत ऐसी दिखा दो अल्लाह ने फरमाया होवे मेरे नबी दे वुजू दे पानी दे फरमान ऐसा कि मेरे वाला नू जमीन ते नहीं डिगण देना। वो चेहरियां दी जीनत बनाओ या कपड़ियां दी जीनत बनाओ, रब्बे काबा दी कसम है ना कुरान ते ना नबी दा फरमान है। सहाबा दे इश्क दा तकाजा ही है। ऐसे बात असी कहने आए इश्क करदा है अपनी मर्जी दे कम, ना रावे खुदा ना कुरावे खुदा, इश्क करदा है अपनी मर्जी दे कम, ना रावे खुदा ना कुरावे खुदा, जिथे चांदा झुका दे दाया आशिक दा सर, जिथे चांदा झुका दे दाया आशिक दा सर, ना काबा ते ना करबला वे खुदा, जिथे चांदा झुका दे दाया आशिक दा सर, ना काबा ते ना करबला वे खुदा। आंदा शाह जी नबी पाक नो उंज मनो जिवें नबी पाक दे सहाबा मनदे रहे ने। हजरत अमर बिन अल्लास रज़ी अल्लाह तआला नो आका नाल सफर ते जा रहे वे लोको मोटे ते लाल रंग दी चादर रखी हुई है। आका नो चादर पसंद नहीं आई। आका फरमाया गुलामा चादर कड़ी रखी आ। गुलाम जान गया आका नो चादर पसंद नहीं आई। गुलाम घर आया अग पई बढ़ती है, चादर अग च सुटी, चादर जल गई। आका दी बारगाह च गुलाम आ गया। मेरे खैबदान आका फरमाया गुलामा चादर किथे छड़ आया है? अर्ज की आका ओ ते जला दिती है। आका फरमाया गुलामा अगर कोई औरत लै लेंदी ते कोई गल नहीं सी। हाथ जोड़े अर्ज की आका मेरे वालिदैन कुर्बान जेड़ी शै तुहानू चंगी नहीं लगदी असां ओदा करना की। हुजूर जेड़ी शै तुहानू पसंद नहीं असां ओदा की करना। मैनू एक बंदा कहंदा शाह जी साडे पिछे लगो साडा राह चंगा है। मैं कहा तुहाडे पिछे लग जाने मुक मुका करो। आंदा की? मैं क्या वादा करो मरन तो बाद खबरां ते आओगे। आंदा शाह जी उत्ते जाना नाजायज है। तो मैं क्या विच जाना? तुहानू पता ही नहीं मैं की पढ़ना पिया। ओए अगर तुहानू कोई बंदा कवे कबरां उत्ते नहीं जाना चाहिए तो तुसां कदी उहनूं पुछया भी हज़रत जी चलो उत्ते तो नहीं जाना चाहिए तो विच है तो कबर ही है ना, भावें उत्तों तो भावें थल्लेओ। और मौलवी जे कबरां उत्ते जाना नाजायज है ते विच जाना किवें जायज है? ते तेरा पल्ला किवें फड़ लईए जेड़ा मरन तो बाद कबरां उत्ते जान दा वादा नहीं करदा? उस आका दा पल्ला किवें छड़ दईए जिन्हें कबरां विच भी आ जाना, हशर विच भी आ जाना।
کیونکہ جڑے کہندے سی مرانگے او نال تیرے اج اونا بھی بازیاں ہاریاں نے جڑے تک دے سننین دنے راتی اج اونا بھی باریاں ماریاں نے وہ جدوں خزاں دے گلشن وچ وہ بال کھولے پنچھی اڑ گئے مار وہ ڈاریاں نے محمد بوٹیا جھوٹا نہیں ہو جگ سارا کملی والے دیاں سچیاں یاریاں نے اندہ شاہ جی نبی پاک نو انج منو جمیں نبی پاک دے سیابہ مندے رہے حضرت ہانی رضی اللہ تعالیٰ عنہ ہانی کون ہے علی پاک دی ہمشیر نبی پاک دی چچا زاد ہمشیر میرے آقا علیہ السلام حضرت ہانی دے دروازے تے آگئے آن کے کنڈی کھڑکائی ہے کسے دا پیر بغیر اطلاع کیتے ہیں مرید دے بوئے تے آ جائے اچانک مرید دی نظر اپنے پیر دے چہرے ہوتے توجہ ہے جی کسے دا پیر بغیر اطلاع کیتے ہیں مرید دے بوئے تے آ جائے مرید دے نہیں میم اتے زبر نہیں پڑھنی میم اتے پیش پڑھنی مرید اگر مرید پڑھانگے زبر نال تے اے دا معنی ہے مردود راندہ ہوا اگر میم اتے پیش پڑھانگے مرید تو اس کا معنی ہے اپنے شیخ کو اپنے شیخ اپنے ارادے کو اپنے شیخ کے ارادے میں فنا کرنے والا تو ہوئے مرید او دی نظر پیر دے چہرے اتے پہ جائے او دی خوشی دی انتہا نہیں رہی دی پر حضرت ہانی کون ہے جدہ دروازے تے کو پیر نہیں آیا نبیان دا سلطان آیا ہے آقا علیہ السلام نے کنڈی کھڑکائی حضرت ہانی دوڑ کے آئیاں دروازہ کھولیا آقا دے چہرے تے نظر پہ گئی عرض کی تھی حضور قدم رنجا فرماؤ آقا قدم رکھیا کلی بس گئی فقیران دی کلی بس گئی فقیران دی اوے مندیاں نو گڑ لانا او مندیاں نو گڑ لانا عادت میرے پیران دی اوے مندیاں نو گڑ لانا عادت میرے پیران او پیران دی اوے مندیاں نو گڑ لانا عادت میرے پیران دی حضرات دی وقار میرے آقا اندر تشریف لے گئے ہانی دوڑ کے گئیاں ساڑھے کر مہمان آ جائے وہ دوڑ کے جانے ہاں دودھ لے کے آ جانے ہاں وہ پانی لے کے آ جانے ہاں ہانی دوڑ کے گئیاں دودھ دا پیالہ لے کے آقا دی بارگاہ جا گئیاں عرض کیتی آقا انہوں پی لو آقا تھوڑا جا پین تو بعد جڑا بچ گیا آقا فرمایا ہانی انہوں پی لے ہانی دا جواب سنو عرض کیتی آقا میں روزہ رکھے آئے پر رب کعبہ دی قسم روزہ تروڑ دینا ہے پر تیرا تبرک نہیں چھڑنا حضرت ہانی نفلی روزہ رکھے آئے حضور آگئے آقا نے تھوڑا جا مشروب پین تو بعد فرمایا توں پی لے عرض کی تھی حضور میں روزہ رکھیا پر منو آج پیدا کرنا دی قسم ہے میں روزہ توڑ دینا پر تھوڑا تبرک نہیں چھڑنا تو مانو ایسے کیا تو ویسے مانو جیسے صحابہ مانتے رہے تو میں کہتا ہوں ایسے مانو پر پیر باہو رحمت اللہ علیہ آپ فرماتے بے ادبان کی سارے ادب دی تے کے ادبان تھی وانجے ہو تے جیڑے ہون مٹی تے پانڈے او کدے نہ تھیندے کانجے ہو تے جیڑے موٹے
قدیم دے کھیڑے او کدے نہ پھند رانجے ہو تے جنہ دے دل وچ عشق نہ باہوں او دوئی جہانی وانجے ہو اور اسی تے سمجھوتا کر جانے کدی کسے فصلے وڑ گئے کدی کسے فصلے وڑ گئے اسی کہنے نماز ہی پڑھنی ہے جدے پچھے مردی پڑھ لو بڑی توجہ ہے صحابہ اکرام رضوان اللہ تعالیٰ علیہ مجمعین نے کوئی سمجھوتا نہیں کیا بلکہ غازی ممتاز حسین قادری شہید رحمت اللہ علیہ نو کسے آکھیا تو سلمان تسیر نو کیوں ماریا وہ تیرا عہدہ مذہب ایک سی فرمایا بکواس بند کر میرا عہدہ مذہب ایک ہوندہ میں کدی نہ ماردہ وہ گستاخ رسول سی میں عاشق رسول انہاں دسیا کسے گستاخ دا کسے عاشق نہ کوئی جوڑ نہیں اور میرے آقا علیہ السلام صحابہ دے جرم اٹھچ بیٹھے نے آقا فرمایا مثل مومن کیڑا درخت عرض کی تھی حضور اللہ تے اللہ دا رسول بہتر جان دے فرمایا کھجور دا درخت مثل مومن کھجورو کس طرح فرمایا ہر درخت دے پتے موسم میں سمجھوتا کر کے اپنے تنے دا ساتھ چھڑ دیں دے موسم خزاں دا آ جائے تو پتے جھڑ جان دیں بارش آ جان تو پتے جھڑ جان دیں پر کھجور دے درخت دے پتے کسے موسم نہ سمجھوتا نہیں کر دے وہ سوک دے جان دیں پر تنے دا ساتھ نہیں چھڑ دے اسی طرح مومن ہے وہ مرتے جائے گا پر وہ دے دل وچوں ساڈا پیار نہیں جا سکتا میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم زیابی خلیفت بلا فصل حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ سکے باپ نے حضور دا گلہ کیتا تے منہ تے چنڈ ماری میرے آقا فرمایا باپ تے منہ تے چنڈ ماری عرض کی تھی آقا ہاتھ وچ تلوار نہیں سی نہیں تے گردن قلم کر دیندہ رب کعبہ دی قسم ہے آقا تہاڈا گستاخ مینوں ایک ککھ بھی چنگا نہیں لگا انہاں نہیں ویکھیا ابا جی نے تے میں ادب کراں نبی دی محبت نو مقدم رکھیا باقی ہر شے نو مؤخر رکھیا سکا پتر آ گیا اندھا ابا جی ترے باری میری تلوار دی ذات تھلے آئے ہو تو میں باپ سمجھ کے چھڑ دیتا ہے فرمایا تو تے باپ سمجھ کے چھڑیا ہے اگر میری تلوار تھلے ایک باری آ جاندہ کدی پتر سمجھ کے معاف نہ کردہ ٹکڑے کر کے دین دا دشمن سمجھ کے نبی دا دشمن سمجھ کے ٹکڑے کر کے نبی دے قدمیں ڈھیر لا دے انہاں نہیں آکھیا پتر دل وچ محبت دا پہلو رکھا نبی دی محبت نے مقدم رکھیا باقی ہر شان موخر انہاں سمجھوتے نہیں کی بلکہ حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ لڑدیاں جنگ چ سامنے باپ آ گیا اندھا بیٹے میں تیرا باپ ہاں اندھا باپ نہیں آج دشمن بن کے سامنے آ گئے ہیں بڑی مہربانی اتھے کرو جتھے پہلے سے دشمن بن کے سامنے آ گیا ہے حضرات دی مکارو کہنے لگا یا کلمہ پڑھنا ہے تو یا دوڑ جا انہیں کہا کلمہ میں نہیں پڑھنا تو جے دوڑ گیا تو لوگ کی گلنا کرنگے باپ بیٹے کون ڈر کے نس گیا میں تیرے نال جنگ کرانگا حضرات جنگ شروع ہو گئی باپ قتل ہویا غلام آقا دی بارگاہ چاہ گئے آقا فرمایا غلام باپ قتل کی تائی عرض کیتی آقا باپ نہیں ماریا دشمن ماریا ہے آقا باپ دی لوڑ نہیں آپ دی لوڑ حضور ابا نہیں چاہیے تھا تسی چاہیے عشق سچا نصیب ہے عاشقاں دا عاشق عشق سرور نال سجدائے سولی چڑھ جانا پیت کھولنا نا او تختہ دار منصور نال سجدائے او رات سجدیے نال او تاریاں دے دن سورج دے نور نال سجدائے میں مکدی گل مکا دیواں اے سارا جگ تے حضور نال سجدہ اندہ شاہ جی انج منو جو نبی دے صحابہ مندر ہے میں کہا سا انجا ہی منے ہیں حضور دے صحابہ مندر ہے حضرت ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ
ام حبیبہ کون؟ حضرت ابو سفیان دی بیٹی، حضرت امیر معاویہ دی ہمشیر، نبی پاک دی زوجہ پاک تے مومنہ دی ماں. اچھی آکو سبحان اللہ. تسی حضرت امیر معاویہ دا نام سن کے تسی سبحان اللہ نہیں آکھی. اچھی آکو سبحان اللہ. جیڑے بندے مخالفت کر دینا پہلا رشتہ ویکھ لو انہاں دا حضور نال کی. جے تانوں اپنے سہرے سالے چنگے لگدے تے نبی پاک نوں نہ لگدے ہون گے. توجہ کرے جی. میں گل ادوں دی کرن لگا جدوں ابو سفیان اجے کلمہ نہیں پڑھیا. حضرات باپ بیٹی نو ملن واسطے جاندا ہے. نبی پاک دا بستر اگے وچھیا ہے. باپ اندر داخل ہویا. نبی پاک دا بستر اگے وچھیا. باپ بیٹھن لگا تے تھی نے بستر تھلیوں کھچ لیا. باپ کہندا بیٹی ایک گل دا جواب دے دے. جدوں باپ بیٹیاں نو ملن واسطے جاندے او نواں داج دا بستر کڈ کے بچھا دیندی ہے. اے بیٹی تو اگلا بچھیا بھی میرے تھلوں کھچ لیا. اینا تے دس دے بسترہ میرے قابل نہیں یا میں بسترے دے قابل نہیں. ہی بول کے کہن دیئے بابا ہمیں تو میرا باپ ہے پر تم مشرک ہیں. انما المشرکون نجس. مشرک پلیت ہوندہ ہے. اے بابا تو پلیت ہیں. اے اس پاک ذات دا بسترہ ہے جدے پیرانوں اللہ دا عرش ترس دا پیا. ہونا نہیں آکھیا 450 کلومیٹر تو ابا جی آئے. میں بہن دوں بسترے تھے. نبی دی محبت نو مقدم رکھیا باقی ہر شاید مؤخر رکھیا. اور آقا کریم صلی اللہ علیہ وسلم دے دیوانے ہوں تو اڈے میلاد منان دی خوشی اسا پنڈ وڑنے ویکھ لے. اور یہ خوشی وہ کردہ جدے دل چ حضور دا پیار ہو. اور جیڑا حقیقتاً تعزیر کردہ نا وہ یہ کم کردہ. جیڑا تعزیر مصطفیٰ کردہ نا حداں ٹاپ کے حضور نہ لدب کردہ وہ یہ نہ کم کردہ. ورنہ کئی تے ساڑھ دے بڑا. ساڑھے کوڑ ادھر نارنگ منڈی دا علاقہ میں تقریر کرنے واسطے گیا. میں نے ایک بندہ ہونا لائٹنگ بڑی کی تھی. میں نے ایک بندہ کہندہ شاہ جی اتنی لائٹنگ. میں کہا خیر ہی آندہ بجلی ضائع ہوں گی. میں کہا ساڑھے ملک ہی تے کدی آئی نہیں. آندہ نہیں بتیاں تھوڑیاں ہونیاں چاہیے. میں کہا کنیاں. آندہ جی ایک ادھی بتی نال بھی تے کام چل جاندہ ہے. میں کہا جتھے ایک تے ادھی نال چلدا ہے تو اڈا چلدا ہے ساڈا نہیں. تو جو ہے تو اڈی میری گل نو تسی سمجھے نہیں. میں اشارہ کروں گا تو سمجھ آئے گی. اجے بھی نہیں سمجھے. وہ گاما کانا وہ کسے نے کانے نو آکھیا انے ہاں. آندہ پاجی انے نہیں کانے ہیں. ایک ککھ نال جتھے چاواں جدوں چاواں جا بھی سکنا تے آ بھی سکنا. تو جو ہے تو اڈی. میں کہا مولوی جی تو اڈیاں کنیاں اکھاں نے. آندہ جی 2. تو میں کہا جی ایک کٹ دئیے ایک نال کام تے چلے گا. آندہ شاہ جی کام تے چل جانا ہے پر چہرہ سونا نہیں لگدا. میں کہا ہوئی تنوں میں دسنا چاہنا وہ تیری ایک کھٹ کر دئیے تیرا چہرہ سونا نہیں لگدا. وہ لائٹاں تھوڑیاں ہون نبی دے ملاد والا ویڑا سونا نہیں لگدا. پر وہ دے واسطے جدے دل چ حضور دا پیار. ساڈا عقیدہ تے ایمان ہے. اسی حضور دا ذکر کرنا ہی اس واسطے ہیں کہ ساڈا ایمان ہے ساڈے زندہ ہے. کیونکہ مر گئے انہاں دے جڑے کہن مر گئے. ساڈا تے ہر ایک لجپال زندہ ساڈے زندہ نہیں. مولانا روم رحمت اللہ علیہ نے مثنوی ایک حقائق نقل کی تھی. آپ فرماندے نے ایک بکری جڑنالوں بچھڑ گئی تو دے مگر لگ گیا بگیاڑ. بکری اگے اگے تے بگیاڑ پچھے پچھے. بکری بچن واسطے دوڑ دیئے تے بگیاڑ پھڑن واسطے دوڑ دے. بکری ماری چھلانگ تے دل دلچ کھوب گئی. پچھوں بگیاڑ تیز لگا ہوندہ سی. انہیں چھلانگ ماری وہ بکری تو اگے جا کے کھوب گیا. بکری ہسن لگ پئی. انہیں کہا ہسی کیوں ہیں؟ انہیں کہا میں اس واسطے ہسی ہاں میرا تے مالک ہے وے. انہیں جدوں گھر جا کے بکریاں بارے وے تاڑیاں نے وہ سب تو پہلا گھنے گا جے بچ میں نہ ہوئی آکھے گا وہ چینی تے اتھے رہ گئی. وہ انہیں تے مینوں لین آ جانا ہے. او بگیاڑا تیرا کون ہے؟
وہ سنیوں ساڑھے تے ہے نے اسی تے اس واسطے ذکر کرنے ساڑھے تے ہے نے وہ تو اڈا کون ایسے واسطے ذکر نے گناہگار جو معاشر میں فریاد کریں گے آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں گے آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں گے سر سجدے میں ہوگا تو کھل جائیں گی زلفیں سر سجدے میں ہوگا تو کھل جائیں گی زلفیں پھر امت کی بخشش کا اصرار کریں گے پھر امت کی بخشش کا اصرار کریں گے آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں گے یا اللہ گناہگار نے بدعمال نے سیاکار نے یا اللہ قیامت والے دن کے میں بخشے جان گے اللہ فرمائے گا سونیا والا سوفا یوتی کا ربو کا بطر دعا سونیا اسی تے تینوں راضی کرنا ہے جمیں تو آکھے گا اسی انجائی کر دیاں گے سنا دو یہ معیدہ سنا دو یہ معیدہ سنا دو ہوگا وہی ہوگا جو یار کہیں گے ہوگا وہی ہوگا جو یار کہیں گے پر یا اللہ پل سرات والانو بریک تے تلوار نالو تیز اے گناہگار نے بدعمال نے سیاکار نے یا اللہ اے کمیں گدرن گے اللہ فرمائے گا سونیاں اے تیرے نال پیار کرنے والے نے ابو جہل ورگے نہیں ابو لہب ورگے نہیں یہ کہہ رو غضب میرا تیرے دشمن کے لیے ہے یہ کہہ رو غضب میرا تیرے دشمن کے لیے ہے